بیت محمد بیان فرمائے باواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری حیدری۔ دعائے تاجیل امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا وتمتعہ فیہا طویلا۔ مالک اللہ مومنین دا قرب و جوار تو ٹورایا شرف قبولیت شمار فرما۔ کوشش کرو آمین اچھی آکھو آغاز مجلس ہے، آمین آکھن نالی بندے دی دعا مستجاب ہوندی۔ مالک اللہ جتنے مومن بیمار ان شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ مالک اللہ جتنے مومن بے اولاد ان اولاد نرینہ عطا فرما۔ مالک اللہ بانیان دی صف عزا بچھائی اپنی بارگاہ قبول فرما۔ مالک اللہ بانیان دے رزق وسعت و برکت عطا فرما۔ مالک اللہ جتنے عزادار صف عزات موجود ان تمام دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔ دعاواں دی قبولیت دی خاطر بلند صلوات۔ پنجواں تاجدار ولایت دا فرمیندہ ہے جڑا ساڑے ذکر اچ کھلے دل نال درود بھیجے، اللہ ان دے ذکر، ان دے رزق، ان دی عزت، ان دے بخت اچ اضافہ فرمیندہ ہے۔ بلند صلوات۔ اجازت ہے نوکری پاک شروع کی جائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد، مل کے صلوات۔ یار کوشش کرو آغاز مجلس سے صلوات باواز بلند پڑھو۔ الصلاۃ والسلام علی وزیرہ و خلیفتہ و ابنو امہ علی ابن ابی طالب امیر المومنین، نعرہ حیدری۔ یا علی مشکلم بکشا علی، یا علی تو ہی تو حق دا امام، مومن تے منافق دی پہچان۔ زینت المسجد والمنبر فاضل الحد والبدر والحنین وابیر العلم والحسن والحسین علیہ السلام صلوات۔ الصلاۃ والسلام علی سیدۃ بی بی دے دکھاں دے وینے ہر مجلس سے سین دے دکھ پڑھدا رہنا۔ پہلی دھیے لاہور والے مسلمانہ جا کو خالی والا ہے۔ الذی قالت صبحت الیام مسائبن لو نال صبحت الیام سرنا لیا لیا۔ بی بی آدھیے دی رول گئی ویچ سفران دے پلو وے بھائی حسین دی ماں توڑے ترازی ہو تے عصمت دا پاک نگینا میں کو چھوٹی کہہ دین سب آدھین میڈا بھول گیا نام سکین۔ رو پہ ہو زیادہ دیر
سما خراشی نہیں، آغاز مجلس سے دور دا سفر کر کے تواڈی زیارت دا شرف حاصل ہویا۔ فضائل نہیں کیتا کیونکہ ٹائم اتنا ہے۔ میں حسین دی دھی دی غربت بیان کرنا چاہنا۔ دا بھرا کوئی نہ انہوں مسلمانہ دروازے تے ونج کے مارے آئے تے جس مستور دے 18 بھرائیں انہوں 36 شارہ میں سڑا کے مارے آنے۔ ہائے کر چھوڑی حسین دی ماں تڑے تے راضی ہوئے۔ کدھائیں سوچے جو مسلمانہ حسین دی دھینوں کتنا مارے آئے۔ اللہ درجات بلند کرے چودھری غضنفر عباس گوندل مرحوم دے، انہاں دی 70 آ گئی توڑی جھولی تک پہنچے نا۔ دربار شام میں ایک جگہ تے معصومہ سجاد دے دامن چ ہاتھ پائے، بی بی دی سجاد بھرا مدینے تو لے کے شام تک میں تیرے کو کوئی شے نہیں منگی۔ بی بی نکے نکے ہاتھ بان کیا دیے سجاد بھرا منت لا شمر نواک جتنا دل لا دئی میرے منہ تے نہ مارے، میری کنڈ تے مارے منہ تے تماچیاں دے نشان بن گئے۔ پلوے بھائی ماں حسین دی راضی ہوئے، بالکل وین دے قریب آ گیا۔ بی بی روے آ زندان اچ بابا بابا کرے آ۔ سجاد بھرا کو آکھیا میں کو بابا ملا، امام دوجے پاسے منہ کرے نا۔ پھوپیاں کو آکھیا بابا جی میں کو بابا ملا، بی بی دوجے پاسے منہ کرے آ۔ ستی پینوں خواب اچ ملا ہے بابا، اے تہے زندان دی حالت کرو سوال کمر عباس یزید دے دربار دی کیڑی حالت ہے۔ تخت بیٹھو یا یزید تیر نامی غلامے جیڑا انہوں دبیندہ بیٹھا ہے، رومن والے لوگوں اے بیٹھا ہے یزید تلویں پوڑی تے سر آئی امام حسین بادشاہ دا تشت۔ جدو معصومہ کو خواب اچ بابا ملا ہے نا تے بی بی بابا بابا کیتا ہے، سر تو رومال ہٹے سر بلند ہوئے، دربار دی چھت نلوائیں کے سر لگ گئے۔ اس لئے یزید کمینہ تیر دو دیکھ کیا دائے کیا پیون دائے، تیر آدھے اے دی دھیئے جڑی کو یاد پہ کریں دیئے منت لا دھینو پیو ملا۔ غیرت لیوں بس بالکل انتظار ختم وین شروع کرن لگا، دھی ملا جدن دھی دا نام آیا دا ٹھیک ہے اندہ سار گھن ونجو دھی کو ملاؤ۔ اے کپڑا ہے میرے علیہ پاسے توجہ کرو مسائب پیا پڑھنا، کپڑا ہے اگر انہوں میں چاہواں بھی صحیح تے انہوں انج کر کے چاہ سکنا۔ اس کتے کیڑا کام کیتا ہے انج کر کے شبیر دیاں ظلفیں ہاتھ پائے سر چاہ کے ٹور پیا ہے۔ زندان دے دروازے تے آئے حقل مار کیا دا قیدی جاگ بابا ملن آئی۔ اللہ گواہ ماتمیوں سجاد امام کڑیاں لے ہاتھ ودھائیں رومن والے لوگوں سپاہی سر رکھے سجاد امام دی آواز آئیے بابا کربلا دی جنگ سوکھیے ماں نال کدی اس بازار کدی اس بازار ونجنا بڑوکھے بھلوے حسین دی ماں توڑے ترازی ہوئے حصہ مل گیا۔ بابا کربلا دی جنگ سوکھیے بابا دیکھ میری کمر جھک گئی ہے میرے وال چٹے ہو گئے نا۔ رومن والے لوگوں پیو پتر دیاں گلوں ین زندان شام اچ بی بی آدھی میں کو بابے دی خوشبو عصمت محسوس ہوئی ہے۔ بی بی آدھی میں اٹھیاں میں ابالی ٹور گیا یا میں ڈٹھا ہے میرے بابے دا کٹو یا سر میرے بھرا دے ہتھاں تے آ گئے۔ رومن والے لوگوں بی بی آدھی سجاد منت لا بابے دا سر میں کنڈے۔ اللہ گواہ ماتمیوں سجاد امام دی آواز آئیے بسم اللہ بھین بابے دا سر حاضر رہی۔ بی بی آدھی سجاد میں ایویں نہ گنساں سجاد میں مٹی تے سمدیاں بابے دا کٹو یا سر میڈے سینے تے رکھ چاو وین سنے نا جس وین دی دھرتی آ شکے۔ رومن والے لوگوں بی بی مٹی تے ستی ہے سجاد امام بابے دا کٹو یا سر بی بی دے سینے تے رکھے۔ بی بی دوئے بائیاں بابے دے سر تے رکھ کیا دیے بابا دی رول گئی ہے۔ حسین بادشاہ دلہ متحرک کوئے نواز آئیے سکینہ میں جو تیرا بابا رون دی کیوں میں دکھ میں کونڈ سا
بی بی آدھی ہے بابا کچھ دکھ میں ڈسے ساں کچھ گواہ ڈسے سین گواہ دا نام آیا شبیر فرمائے دن کون نہیں گواہ کتھے نہیں گواہ رون دیا ترو کیا دیا بابا سجے کھبے نہ دیکھ روخ سار گواہ ہین دھی تڑی دے جڑے شامیاں ظلم میں کمائے پہلے دور لائے وات چادراں لٹیاں پیچھے خیمے آن جلائے آخری ڈوین ممبر پیا چھڑے نا روڑال لوگوں بی بی آدھیے بابا میری ہی گل دا جواب دے فرمایا پوچھ میری دی بی بی آدھیے بابا بھیراواں دی جاگیراں تے مان کے کون دین سیادہ دا بھیڑی کمانوں دین رون دیا تے رو کیا دیے دکھی سے گل دا ایلی اکبر دی جاگیر دے وچ میں کوش مار تما چے مارے میں لاش تیڑی الحمدللہ او وین سناواں جس وین دی دھرتی آشکے رومن آلے لوگوں ساریاں سترہ چھوڑ کے بابا حیدر شاہ دی حسین دی تسی دی دنیا تو ٹر گئی حسین دی دھی دی قبر چاندائی پانی ابراہیم مجتہد ابراہیم دمشق دے وسن آلے اے دیاں چار دیاں کو خواب آندائی جھکی جاتے قبر آئی بی بی دی دیاں دے خوابے چاکیا دیے برساتی نالے دا پانی گزردا ہے میں نے پانی چنگا نہیں لگدا مجتہد دا فیصلہ کیتا ابراہیم دیاں چار دیاں حسین دی دھی دی قبر چاہیاں انہا قبر دی حالت ڈٹھی جلدی نال بہرائیاں ابراہیم دھی تو ڈیک کیا دا میری دھی رون دی کیوں میں کو ڈسا او سے لیا دیا بی بی میں کیا ڈسا ہوا ابراہیم دی دھی رونی ہے رو کے وین کر کیا دیا تو کفن دا پوچھ دا ہے بابا میں ڈٹھیاں پاؤں بے وسیاں ہیں تو کفن دا پوچھ دا اے بابا سارے مکانے شامل ہو سو اللہ گواہ ماتمی ہو جدا ابراہیم دی دھی وین کیتا ابراہیم آدھا رو نہیں میں کنڈا سار رون دی کیوں ہے ابراہیم دی دھی رونیت وین کر کیا دیا تو کفن دا پوچھ دا ہے بابا میں ڈٹھیاں باؤں بے وسیاں ہن جیڑی چھوٹی قیدن ہول گئی ہے اون دے گل وچ ہن تائیں رسیاں الحمدللہ آخری ڈوین اللہ گواہ ماتمی ابراہیم آدھا ونج میری دھی حسین دی دھی دی قبر حسین دی دھی دیاں رسیاں لاہا رونا لے لوگوں ابراہیم دی دھی آئیے رسیاں لاہاون دا ارادہ کیتا بی بی دا میت کمبے ہولے ہولے آواز پیان دیئے نا کھولے رسیاں بین مڈی اے چاچے کون دکھلے سامے جڑا راسارے وچ ماریا نے ہر ظلم دی خبر سونے سامے میں آدھی ہم میں مر ویسا آخری وین رومنا لے لوگوں ابراہیم دی دیا دیا اچھا بی بی نہ لہن دی رسیاں اللہ دے ناتے دے ساتھ تیرے چہرے تنیلے تپیلے دا کیوں ہیں بابا حیدر شاہ جی زمانے دا دستور زمانے دا رواج پتر پیونال علین دے زیادن دیا پیونال علین دیا گھٹن چہرے دو زیادہ دے دیا ہون ابراہیم دی دیا دیا بی بی اللہ دے ناتے دے ساتھ تیرے چہرے تنیلے تپیلے دا کیوں ہیں بی بی رونیت وین کر کیا دیا کیا ڈساواں میں پیو دے مو دو دے دی ہم میڈے مو تے ظلم کریں دے ہن جتھا رستے وچ بیراواں میں گھوڑیاں نال بھجیں دے ہن میں آدھی ہم میں مر ویساں غم شبیر میں رونے سے